ہک گل سارے بھرا رل مل کے دسو بھلا۔ آہ جیہڑے سرکاری ہسپتال ہن، جتنے وی ہن، ایہہ خوبصورت بنے ہوئے نیں۔ عمارت وی ٹھیک ہے، سارا کجھ ٹھیک ہے، دوائیاں وی وچ ہن۔ مان لو، کی تسی آکھسو؟ مینوں ویکھن والے سارے درشکاں، متراں، بیلیاں تے بھراواں نوں اج دے پنجابی ولاگ وچ میں جی آیاں نوں آکھدا۔ سدا خوش رہو، شاد رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، خوشیاں ونڈو تے آپس وچ پیار سلوک نال رہو۔ بھراؤ، جویں کہ تہانوں پتہ ہے بھئی جیہڑی اے ہن دی حکومت وقت ہے، ایہہ جتنے وی BHU ہن، سرکاری ہسپتال ہن، انہاں نوں کردے پئے ہن پرائیویٹ، تے پرائیویٹ کر کے جیہڑے اگلے ہسپتال ہن، انہاں ڈھاہ کے نویں بلڈنگ بناؤ ہے۔ تے ایندے وچ جتنے وی محکمہ صحت دے ملازمین ہن، انہاں نوں کرو ہن ویہلیا، فارغ کرو ہن، نوکری نوں کڈھو ہن۔ تے جیہڑی اے موجودہ حکومت ہے، ایہہ جتنے وی ہسپتال ہن جیہڑے سرکاری ہن، جن وچ کہ غریب مفت علاج کریندے نیں، انہاں نوں ایہہ کرو ہن پرائیویٹ تے دیو ہن ٹھیکیاں تے، تے جیہڑی بلڈنگ ہے اوہ ڈھاہ کے تے نویں بناؤ ہن۔ تے محکمہ صحت دے جتنے وی ملازمین ہن، انہاں نوں فارغ کرو ہن، نوکریاں توں کڈھو ہن۔ تے آہندے پئے ہن جیہڑی پینشن ہے، اوہ وی کائنی دینی۔ یار، کتنا وڈا ظلم ہے انہاں ملازمین نال جیہڑے کہ ہن 30، 32 سال ملازمت کیتی کھلوتے ہن تے مڑ انہاں نوں نوکریاں چوں کڈھو ہن۔ تے ہسپتال وی خیری مہری ہن، دوائیاں وی ہن، ہر سہولت وچ موجود ہوندی ہے۔ تے مڑ ایہہ سمجھ نہیں آندی بھئی انہاں ہسپتالاں نوں ٹھیکیداراں دے سپرد کیوں کرو ہن۔ اس واسطے جیہڑے محکمہ صحت دے ملازمین ہن، ملک گیر احتجاج کردے پئے نیں۔ تے احتجاج دے جیہڑے شرکاء نیں، انہاں دا آکھنا ہے بھئی جیہڑے ظلم دے ضابطے نیں، اسی نہیں مندے۔ جیہڑی حکومت وقت ہے، ہوش کرے، سانوں نوکریاں چوں برطرف نہ کیتا جاوے۔ شرکاء دا کی آکھنا ہے، ایہہ تسی وی سنو۔ انتہا کے بعد، ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ آج اسٹیج سیکرٹری کی پرفارمنس دے رہے ہیں کہ انہوں نے مجھے دعوت خطاب دیا، تو خوشاب سے ہم آپ کے لیے محبت کا پیغام لے کر آئے ہیں، یونٹی کا پیغام لے کر آئے ہیں۔ ہم یہ کوشش کر کے آئے ہیں کہ آپ لوگوں کو ایک ایجنڈے پر کامیاب بنائیں، تاکہ ہمارا نادیدہ دشمن اپنے مقاصد میں کامیاب نہ ہو سکے۔ آج ہمارا ایجنڈا کیا ہے؟ ایجنڈا یہ ہے کہ آؤٹ سورسنگ نامنظور، اپنا اپنا ری ایکشن دے رہی ہے۔ تو ہمیں ہوش مندی سے یہ سوچنا ہوگا کہ جتنی بھی تنظیمیں، اور ہمیں اس بات کا بھی خیال رکھنا ہے کہ کوئی بھی تنظیم کسی کی محنت کو کیش نہ کروا لے۔ تو میں ان کے اس موقف سے اتفاق نہیں کرتا۔ ہمارا پہلا مطالبہ تو یہ ہے کہ آؤٹ سورسنگ نامنظور۔ اگر یہ آپ کی زیادہ مجبوری بھی ہے تو اس کا ہمیں کوئی لائحہ عمل دکھائیں۔ جی بھراواں، تساں ریلی دے شرکاء دیاں گلاں سنیاں، انہاں دا ایہہ آکھنا ہے بھئی نہ کڈھیا جاوے، حکومت وقت ساڈے حال تے رحم کرے، کیوں جے اگر اسی نوکری چوں نکل گئے تے ساڈا جینا بڑا مشکل ہے، کیونکہ ہر چیز مہنگی ہو گئی ہے۔ لہذا حکومت وقت دے نال ساڈی ایہہ اپیل ہے کہ سانوں نوکریاں تے رہن دتا جاوے۔ اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ رب راکھا۔